चलो चलो तो शुरू कर लो।
Yeah.
Amen.
Hey, sorry, guys.
قدوم هذا كل دنيا تيسان هوي دنيا تيسان هوي ساري كلمات دنيا پر بھی تو قربان هوي ساري كلمات دنيا پر بھی تو قربان هوي جل مقدوم هذا كل دنيا تيسان هوي جل مقدوم هذا كل دنیا پہ احسان ہوے تیرے مقدوم ہدا کل دنیا تے احسان ہوئے اے ساری کائنات جندے پر دے تو قربان ہوئے اے ساری کائنات جندے پر دے تو قربان ہوئے جے مقدوم ہدا کل آدی ہاں ایک چادر منگ دی ہاں چادر مگ دیا میں دے سارا دیا ایک چادر مگ دیا میں دے سارا دیا ایک چادر مگ دیا حکم بھی کرو دیو رام ہے حکم بھی کرو دیو رام ہے اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم بحق محمد وعلي والفاضل والحسن والحسين وآله الطيبين الطاهرين المعصومين عليهم السلام پروردگار محمد وآل محمد اس پاک عطا ذکر اس پاک مقام تو قبول و مقبول فرما میرا پاک مولا اس پاک ذکر تو سنن بانیاں نے فرش ازا سادات عزام دا پیر صفیر شاہ صاحب دا وندے بھائیاں دا گھر بار دا سادات دا فرش ماتم بچھایا لنگر خرچ اخراجات سارا دن دی مجلس مظلوم کربلا ماتم داری نوا خانی بارگاہ امام مظلوم بارگاہ امام زمانہ بارگاہ مسافر شام وارث مطام بی بی دی حضور قبول و قبول فرمائے میرا پاک مولا اس پاک ذکر صدقے میرا مولا بانیان دے رزق مال جان برکت عطا فرمائے میرا پاک مولا اس پاک ذکر صدقے میرا مولا سید ریاض حسین شاہ سید فدا حسین شاہ سید آفتاب حسین شاہ پیر فدا حسین شاہ صاحبانوں دی اہلیہ برکت خلق صدقہ محمد والے محمد دان کے درجات پر فرمائے میرا پاک مولا صدقہ محمد والے محمد دان والدہ محترمہ پی کاظم رضا میرے مالک خلق
نصیحت کلی عطا فرما، میرا مالک خالق اس پاک ذکر صدقے جو مومن بیمار ہے مولا صحت کلی عطا فرما، میرا مالک خالق جتنے ساری سنگت دے بچے کچھ بیمار ہیں انہوں نے والدین کچھ بیمار ہیں میرا مولا نام صحت کاملہ آئی عطا فرما، میرا مالک خالق جو بے اولاد ہیں صدقہ میری پاک بی بی دی جڑی جوڑی دار انہوں حیاتیاں نے بیٹھے عطا فرما، جنہوں نے عطا کی تیری مولا زندگی دراز فرما، میرا پاک مولا سا سارے رتور آیا پوری بچھائی عبادت شمار فرما، میرا مالک خالق اس پاک زخم قیامت تک بانیاں دے نسلیں جاری و ساری فرما، میرا مالا اس پاک غم تو سوا دنیا دے ہر غم تو محفوظ فرما، او جائیں او تھکیں او ویڑے او گھر آباد رمن جتھ میرے مظلوم امام دا ذکر خیر ہو رہا، میرا پاک مولا اس پاک ذکر صدقے میرا مالک جو بچے بے روزگار ہیں میرا مولا والی خراسان دے وسیع لنگر جو وسیع لنگر عطا فرما، مولا ایسا لنگر عطا فرما جس نال اساں اپنے مظلوم امام دی پھوڑی وچ آ سکیں، میرا مالک خالق اساں غریب مسکینہ دی اسماجمی سنگت دی تصویر تازہ ہو رہی امام زمانہ قائم و دائم فرما، میرا مولا اساں سارے نو 14 معصومین دا زوار بنا، مولا او دیہاڑا وکھال جڑا اسا والی خراسان نجف کربلا سامرا شام جا کے سجدے کے پاک شان شام دے حضور پر سکرنی توفیق عطا فرما، میرا پاک مولا صدقہ محمد والے محمد دا ساڈے پر سے عبادت شمار فرما، میرا مالک خالق عزاداراں نے اہل بیت قدیمی کبیر والے دی طرف صدا کوکر ہٹن اور مومنین نو ساڈی طرف چیلم دی ان للہ و ان الیہ راجعون، ساڈی طرف کو پر سے قبول فرما میرے صدا، خصوصاً میرا مالا صدقہ محمد والے محمد دا اساں تھوڑے جے نوے خان ایک بڑی میرے کو آ جا من میں عقیدے والا جے بندہ اج پاک معصومہ سلام اللہ علیہ دی شہادت پہ اساں تھوڑا جا پوچھا کرنا چاہنے ہیں ایک دو مصرے نظر اللہ نے آپ یا میرا پاک مولا پاک سین سیدہ سلام اللہ معصومہ سین دے حضور اسا غریب مسکین اندے پرسن قبول مقبول فرما، میرا پاک مولا اس تو بڑی رات صدقے بانیاں دے رزق مال جانے برکت عطا فرما، نال بہنا بھی راں دے گھر بار دے خیش قبیلے دے صدا آباد شاد فرما، پاک اندے غم سے وا ہر غم تو محفوظ فرما، اللهم کل ولی قال حضرت ابن الحسن صلواتک علیہ و علی آبائہ فی حال الساعت و فی کل ساعت
من سفت الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعين حتى تسكنه أرضك والمتمتع فيها طويلا يا رب محمد باول محمد واجل فرج آل محمد نرى حیدری اہل بیت دشمن تے لانا شمر ملون تے لانا